السلام علیکم جی، تمام دوستاں دا کی حال چال اے جی؟ جس طرح دوستاں نوں کافی دناں دا انتظار سیگا جی ٹریکٹر دے بارے دے وچ، MF 385 4x4 جی۔ تے ایہدا آپاں جی مکمل انجن جیہڑا ہیگا، انجن دے پارٹ جیہڑے اوہ چینج کر دتے آ، اور اس توں علاوہ ایہدا پینٹ وی کیتا وا، ایہنوں ہور وی کافی چیزاں ایہدے اپر کیتیاں وا، جیہدے بارے دے وچ چوہدری عظیم صاحب جیہڑے آ اوہ ایہدی معلومات دوستاں تک دین گے جی۔ چوہدری صاحب۔ السلام علیکم جی، سارے دوستاں دا کی حال اے جی؟ امید کردے آں کہ سب ٹھیک ہون گے جی، خیر و عافیت نال ہون گے۔ جس طرح پتا جی کہ اس ٹریکٹر نوں پہلے ٹربو لائی سیگی تے اوہ کسے اپنا وجہ نال ایہدا ٹریکٹر دا انجن اپنا جیہڑا ہے اوہ اوورہال کرنا پیا سی سانوں۔ جی جی۔ اوہ ٹربو یعنی کہ نہیں چلی سیگی۔ ایہہ ٹربو دا کوئی اپنا نمبر دا فرق سی یا جو وی ایشو سیگا، اوہ اک اپنا علیحدہ توں اک ویڈیو دیواں گے آپاں۔ جی جی۔ اس ٹریکٹر نوں ہن تیار کیتا جی پرکن وچ۔ جس طرح کہ دوست پسند کردے اپنا پرکن ٹریکٹر نوں، بہت پسند کردے سی انجن نوں، اور نو ڈاؤٹ پرکن دے انجن وی بہت اچھے سیگے۔ ایہدے موسٹلی پارٹس جیہڑے نیں اوہ اساں پرکن دے پائے نیں، موسٹلی پارٹس نیں، اور سارے امپورٹڈ نیں۔ میں دسدا چلاں کہ جس طرح 640 اپنا 65 HP tractor آندا ہوندا سیگا پہلے، جدوں ترکی توں چوہدری صاحب یا اٹلی توں ٹریکٹر آندے سی، 65 HP چ ہوندے سیگے۔ اوہ ٹریکٹر 32 MM ہوندے سیگے تے اس توں بعد اوہناں نوں کیتا گیا جی 38 MM، یا 35 MM سیگے، اوہنوں 38 MM کیتا گیا سی۔ ایہہ ٹریکٹر جینوئن جیہڑا آندا 35 MM گزل پن، یعنی کہ پسٹن جیہڑی گزل پن ہوندی اے نا سینٹر والی، اوہ 35 MM وچ آندی اے جی۔ ایہنوں ہن تیار کیتا جی 38 MM وچ۔ اس توں علاوہ ایہہ پرکن فیدر دے پسٹن پائے ایہنوں۔ ایہدی کرینک جیہڑی آ اوہ وڈے پلیاں والی، اوہ وی اپنا پرکن دی پائی آ۔ کیم ایہدی چینج کیتی آ، کنیکٹڈ راڈ ایہدے ڈیفینیٹلی چینج ہو جانے آ، کیونکہ اوہ جدوں ایہہ اپنا 38 MM کیتے کنیکٹڈ راڈ چینج کرنے پیندے، کیونکہ 35 MM وچ اپنے جیہڑے کنیکٹڈ راڈ آ۔ باقی ہور بہت سارا چینج کیتا جی انجن تے۔ ہن ٹریکٹر چلاؤندے آں اور ایہہ مزے دی گل ایہہ اے کہ ٹریکٹر چ بیلنسر انسٹال نہیں کیتا اسیں، ایہہ ودآؤٹ بیلنسر اپنا ٹریکٹر چل رہیا وا۔ ایہدی کرینک اپنا ہیوی اے، ایہدے کنیکٹڈ راڈ ہیوی نیں، جیہدی وجہ نال ایہدے وائبریشن ٹریکٹر وچ کوئی نہیں۔ چوہدری نہیں ہے جی، بالکل جی، ایہہ بیلنسر توں بغیر ٹریکٹر تیار کیتا جی۔ جی۔ تے ایہہ ہن دوستاں نوں دکھاواں گے وی سارا آپاں۔ ایہدا ہیڈ وی چینج کیتا، پسٹن رنگ، جس طرح چوہدری عظیم صاحب نے دسیا وا، تے اور ٹریکٹر نوں سٹارٹ کر کے وی دکھاواں گے۔ جی، جی۔ اور اگیوں ہن چوہدری صاحب ایہدے بارے چ ہن سارا دسو، کلی کلی چیز دی معلومات دسو جی۔ ہاں جی؟ انجن دا۔ ہاں جی، انجن دا دسو جی، انجن دا دسو جی۔ ایہہ جی اپنا ایہہ طیب صاحب ایتھے کریو۔ ایہہ اک اپنا نویں چیز اے جی، ایہہ ڈیزائن کیتی اے۔ اوہ اس طرح وا کہ موسٹلی لوکاں دی اپنا کہندے سیگے وی ٹریکٹر 85 کھڑا ہوندا نا جی، ایہہ ٹاپا جیہڑا جتھوں آندا اے ایہدا، جتھوں ایہہ بلو پائپ آندا اے ایہدا، ایہہ وی اپنا پرکن دا ہی پایا جی، ایہہ والا وی۔ کہندے وی ایہدے تھلے تیل سٹدا اے۔ ایہدا اساں ہن ایہہ کیتا اے جی کہ ایہہ ڈائریکٹ جیہڑا پائپ آ رہیا ایہدے وچ اپنا ایس کپی چ آ گیا۔ ایتھے جیہڑے قطرے ہون گے تیل دے، اوہ ایتھوں جا کے واپس ایہدے وچ اٹیچ ہو جان گے انجن وچ جی۔ جیہڑی بلو کلی اوہ نکلے گی، اوہ ایس پائپ تھلے نکل جائے گی۔ یعنی کہ ایہہ اک مسئلہ سیگا اپنا 85 دا نا، جیہڑا آکھدے سیگے۔ اچھا، دوجا ہن انجن ایہدا ہیڈ we change کیتا اے جی، ہیڈ نوں پرکن دا پایا اے، آپدی سمجھ بوجھ نال، جنی کو اپنی سمجھ ہے جی، ناقص علم دے مطابق۔ 85 4x4 دا اک ایشو ایہہ سیگا کہ جدوں ایہنوں ہائی گیئراں چلاندے سی تے ٹریکٹر دب جاندا سی تے گرمی کردا سیگا۔ کیوں صاحب، گرمی کردے نا ٹریکٹر جی۔ اوہدے واسطے اپنا ایہدے وچ اساں ایہدا ہیڈ چینج کر کے ایہدے پسٹناں دا ایہہ سائز بنا کے ایہنوں پایا وا کہ ٹریکٹر انشاءاللہ ہن گرمی نہیں کرے گا۔ امید اللہ دے گھر بڑی اے کہ گرمی نہیں کرے گا، جنی کو اپنا ناقص جیہا علم ہے۔ چوہدری صاحب نے بڑی محنت کیتی اے ایتھے۔ باقی ایہدا ریڈیئٹر وی چینج کیتا اے جی۔ دکھاؤ جی ادھر۔ ایہہ موٹی جالی والا ریڈیئٹر اے جی، اپنا اگلی سائیڈ توں وکھا دیو جی۔ موٹی جالی والا ریڈیئٹر ایہنوں پا دتا اے۔ اور اساں ایہدے وچ وی چینج کیتا اے جی، ایہدے پائپ اساں وڈے انسٹال کیتے نیں ایہدے وچ کہ ایئر فلو وی ٹریکٹر دا ودھ گیا اے۔ انلیٹ وی ایہدا اپنا پرکن والا لگیا ہویا اے۔ ہے تاں اوہ وی سیم ہی آ، لیکن اندروں وغیرہ اوہ نہیں ہوندے ایہدے، اوہ اپنا چھوٹے چھوٹے جیہڑے دانے جیہے بنے ہوندے، اوہ کوئی نہیں آ، اوہ کوئی نہیں آ، صاف کیتا اندر۔ کیونکہ ایہہ مکمل ایہنوں اوہ تیار ہو گیا۔ باقی ہن ٹریکٹر دی فنشنگ تے آ جاؤ جی۔ نہیں چوہدری صاحب، اک ہور وی دوستاں نوں دسدے چلیے کہ ایہدے کلچ نوں وی اسیں چینج کیتا وا۔ دبا کے دکھاؤ جی۔ ایہہ کلچ کھڑا جی ٹریکٹر، ہن سٹارٹ کر کے وی چوہدری دکھائے گا۔ دیکھو، ہتھ دے نال کلچ تسیں دبا سکدے آ۔ ہاں جی، حالانکہ ایہدے وچ کوئی اپروں جگاڑ کوئی نہیں کیتا۔ اپروں کوئی نہیں جگاڑ کیتا، ایہدے اندر کیتا اسیں ایہنوں۔ بس۔ چوہدری صاحب، ایہدا پینٹ دا وی دسو۔ ایہدی وچوں ہی ایڈجسٹمنٹ ہے جی۔ تے باقی پینٹ تاں ہے ہی ہے جی۔ ایہدا پینٹ دکھاؤ جی۔ تے ایہہ اگے ٹریکٹر کالا تیار کیتا سی، کئی کالے تیار کیتے ٹریکٹر جی۔ تے ایس دفعہ ڈیزائن جیہا کوئی اپنا چھوٹے موٹے جیہے۔ ایہہ ڈیزائن جیہڑا ایہدا چوہدری صاحب آپاں چینج کیتا جیہڑا۔ ایہہ میسی دا آندا اے، اوہ اپنا پینل اگوں آندا نا، پلاسٹک باڈی اے جی۔ اور ایہدے لائٹاں رات دے ٹائم آپاں لائٹ دکھاواں گے، ایہہ بالکل لائٹ نہیں اگے جاندی ایہدی، بالکل ایہہ ریڈ ہو جاندے آ۔ ہاں جی، ویسے تے لائٹ ٹھیک اے جی، ویسے لائٹ وی تن کلر دی ہے، دور تک جاندی اے، لیکن ایہہ ریڈ، کلے ریڈ ہو جاندے بالکل۔ جو ریڈ ہوندے ہیگے، اودوں اس طرح ہی لگدا وا جداں شیر دا پت ہی کھڑا اگے۔ تے باقی بنایا وی اللہ دے حکم نال شیر ہی ایتکی ایہنوں۔ ہاں جی۔ باقی جی ایہدا اپنا اپروں دیکھیا جاوے تے ایہدا سلنسر نوں جالی لگی اے، سلنسر تاں جینوئن ہی اے، اوہنوں جالی لائی اے۔ اوور آل لک وکھا دیو ٹریکٹر نوں پچھے۔ سامنے جی اپنا دوست اکثر لگاندے آ جی اپنا ایہہ والے سپنر۔ اساں سپنر تاں نہیں لائے ایہنوں، تے اساں ایہنوں اپنا ایہدے کور ہی، ویل کپ ایہنوں آکھ سکدے ہو، ویل کپ ہی لگے نیں ٹریکٹر نوں جی اپنا اک حساب دے۔ اور ایہدے وچ چوہدری صاحب ایہدے تن کلر چینج ہوندے آ جی؟ ہاں جی، ایہہ کلراں دے بارے چ وی دسو ذرا جی۔ ایہہ ہے کہ اپنا ایہدے شیڈ اپنا کلر دے ہے نا مختلف جی، کہ اگر ایہنوں تساں دھپے کھڑا کرو گے، نزدیک لیاؤ جی، ایہہ دکھاؤ وچ اپنا پرل جیہڑا سلور دی، ایہہ دیکھ رہے ہونے پرل اپنا، ایہہ دوروں اپنا ایہہ دو تن شیڈ نیں، دھپ وچ ہور شیڈ ہے، چھاں چ ایہدا شیڈ ہور ہے، رات نوں ایہدا شیڈ ہور ہے جی۔ ایون کہ رات نوں لائٹ وچ ہی ایہدا شیڈ اپنا ڈفرنٹ ہو جاندا ہے۔ اور انجن توں علاوہ، پینٹ توں علاوہ ایہدا آپاں میٹر وغیرہ جیہڑے ہیگے آ، اوہ دکھاؤنے جی، ایدھر لیاؤ تے ذرا۔ باقی جی اپنا ایہنوں کلر کیتا ہے اپنا، کلر کر کے تے ایہدا ڈیش پینل جیہڑا ہے، ایہہ 1987 توں لے کے 1989 تک آیا ہے اپنا 375 وغیرہ، 300 سیریز نوں۔ تے ایہہ مکمل اپنا جیہڑا پینل ہے ایہدا، اوہ ہیگا جی الیکٹرانک۔ اوہ الیکٹرانک پینل انسٹال کیتا ہے جی۔ اوہ تسیں سانوں اپر لے آؤ یا تسیں اپر چل جاؤ۔ سٹیئرنگ ویل we اوسے ماڈل دا ہے جی۔ تے ایہہ لائٹاں وغیرہ ایہدی مکمل جی۔ ایہناں لائٹاں دے وچ ایہہ دیکھو، ہن تہانوں ڈے ٹائم ایسا چینج ہور اپنا نظر آ رہیاں ہون جی۔ ایون کہ ایہدی 4x4 دی لائٹ ہے، اوہ وی اپنا آن ہوندی ہے۔ باقی ڈفرینشل لاک پیڈل دی۔ 4x4 لگا ہویا۔ اچھا جی، ایہدے وچ اپنا جی اک ہور چیز ہے کہ ایہہ صاحب دکھاؤ، اک لائٹ ہے لو آئل پریشر دی، اک لو آئل پریشر دی لائٹ ہے، اوہ سینسر اٹیچ کیتا ہے ایہدے نال۔ اگر فرض محال تہاڈا کم نہیں کردا ہے اپنا آئل پمپ، تے آئل پمپ دی لائٹ وچ شو ہوئے گی۔ اگر تہاڈا آئل پمپ بہت زیادہ کم کردا ہے، تھلوں اپنا تیل مکاؤن تیکر جاندا ہے چیمبر چ، اوہدی الگ توں وچ لائٹ، اوہدا الگ سینسر ہے جی ایہدے وچ۔ باقی ایہہ آن آف the switch اپنا ایہدے تھلے کر دتا ہے جی۔ چوہدری صاحب، اگر ایہدا بیلٹ ٹٹ جاوے تاں پتہ لگے گا ایہدا وی؟ جی ہاں جی، بیلٹ بالکل پتہ لگے گا۔ اگر فین بیلٹ وی ایہدا ٹٹ جاوے تاں وی تہاڈا میٹر شو کرے گا کہ فین بیلٹ جیہڑا ہیگا اوہ تہاڈا کم کر رہیا صحیح یا ٹٹ گیا وا، ایہدا وی دسے گا جی۔ ہاں جی، باقی ہن سٹارٹ کر کے ایہدا RPM check کرا دیندے آں جی۔ ایہہ جی ٹریکٹر ہن سٹارٹ ہے، ایہہ 600 RPM تے میٹر سٹارٹ ہوندا ہے ایہدا جی۔ آہ ہن سارے لائٹاں وغیرہ ایہدیاں بجھ گئیاں نیں جی۔ تے جیویں مثلاً آپاں ایہہ کٹاں گے، آہ دیکھو سوئچ کٹاں گے ایہدا، تے اوہ دیکھو لائٹاں آ گئیاں نیں، فین بیلٹ دی وی آ گئی، لو آئل پریشر دی وی آ گئی، جنریٹر دی وی آ گئی۔ ہن ایہدا RPM ہے جی، ایہہ دیکھو۔ بہت اچھا اور خوبصورت پینل لگیا جی ایہہ والا، اور ایہہ سارا امپورٹ ہی کیتا ہویا سامان جی۔ ٹریکٹر دی گریس اپروں وی تہانوں نظر آندی ہوئے گی۔ ایہہ سٹیئرنگ وہیل ہے جی، ایہہ وی اپنا ایہنوں میسی دے پرانے ماڈل the لگیا ہے جی۔ ایہہ اپنا جیہنوں ایہہ 97 توں لے کے جیہڑا 97 تک سٹیئرنگ وہیل آیا، اوہدے نال سملر سٹیئرنگ وہیل ہے جی، ایہہ وی اوہی لگیا گیا ہے۔ باقی ایہدے جی اپنا نوباں وغیرہ، ایہدے چھوٹے چھوٹے کم ایویں خوبصورتی والے جی۔ ایہہ نوباں ایہنوں لگیاں گئیاں نیں۔ سٹیئرنگ والی نوب وی ایہہ لگی ہے جی، سوری، ریس والی نوب وی ایہہ ہے جی۔ باقی ٹریکٹر دی آواز دکھانے آں جی تہانوں۔ ایہدا جیہڑا تھلے والا پینٹ ہے جی، اوہ پینٹ ایہدا اپنا جی میٹ بلیک ہویا ہے جی۔ تھلے والا پینٹ اپنا مان لو جی بلیک، میٹ بلیک۔ ایہہ موبائل دے نال ہے۔ جی ہاں جی۔ اک میں نا صرف آواز چیک کرا دیواں ٹریکٹر دوستاں نوں۔ ہاں جی، ایہہ بیلنسر توں بغیر ہے جی، ایہدے اپر کوئی شے رکھ دیو بے شک۔ ایہہ دیکھو موبائل پیا ہے اور کوئی وائبریشن نہیں ہے ٹریکٹر چ۔ جی جو صاحب، ایہہ سپیشل ڈیزائن کیتے جی ایہدے اپنا وہیل کپ جی۔ وہیل کپاں the colour اجے چینج کرن دی ہے صلاح جی، لیکن حال دی گھڑی ایہی نیں جی۔ آہ ٹریکٹر بند کر دیو جی۔ باقی پچھوں ہے جی، ایہہ دو لائٹاں نیں جی ایہدے اپنا ریفلیکٹر چینج کر کے، ایہہ بند کریو جی۔ باقی ٹائراں چ وی لائٹاں ہے جی۔ ایہہ ریفلیکٹر ایہدے ہوندے ایس طرح دے جی، اوہ چینج کر کے تے ایہہ لائٹاں لگائیاں گئیاں نیں جی۔ باقی ایہدے نمبر پلیٹ جی، ایہہ سٹیکراں دے وی سائیڈ تے گولا جی۔ ایہہ ہیلوجن لیمپ اپنا انسٹال کیتا ہے بیک سائیڈ تے ایہدے جی۔ باقی اوور آل جی میٹر پینل دی لک ایہہ ہے جیہڑی، اور اپنا ایہدی اپنا سیٹ وچ وی میسی فرگوسن دا جیہڑا لوگو ہے اوہ بنوایا جی اپنا۔ ایتھے لیدر کہندے نیں، ویسے ہوندی ریک دی نہیں ہے جی، تے اوہ بنوایا ہے۔ باقی کلر دی اپنا جیویں کہ سارے دوست دیکھی جاندے آ، ایہہ دو کلراں دا کمبینیشن ہے جی، ایہہ کوئی اک اپنا کلر نہیں ہے۔ ایہہ والے جیہڑے فرنٹ تے ہے جی، ایہہ دیکھو ریڈ، ایہہ ہن تاں نظر نہیں آندے، بلکہ رات نوں کوئی ویڈیو بنی تے پتہ لگے گا جی۔ ایہدے وچ اپنا تن لائٹاں نیں جی، تن لائٹاں نیں ایہدے وچ۔ اک اپنا یلو چلدی، اک وائٹ چلدی، اور وائٹ the light بے انتہا لائٹ ہے۔ ایہہ ایہدی اپنا فرنٹ the over آل لک ہے جی۔ چوہدری صاحب دسو جی کچھ۔ جی، ہولی ہولی دوستاں نوں دسی جاواں گے جی۔ فی الحال اج جیہڑا سی دوست ایہدے انتظار چ سیگے جی۔ جی۔ تے میں کہیا چلو اج کوئی تھوڑا جیہا ذرا ٹچ جیہا دے دئیے ذرا۔ باقی ایہدی کارکردگی وی دکھاواں گے دوستاں نوں۔ جی جی، ضرور جی، کارکردگی پہلے ہے، ایہہ چیزاں تاں بعد وچ ہے جی، ایہہ چھوٹی چھوٹی چیزاں تاں بعد وچ ہے ایہدیاں، کارکردگی پہلے ہے جی۔ لائی اے۔ سب توں پہلے دوستو ایہدی آواز دیکھو، سٹارٹ کھڑے دی آواز اے، آواز سناؤ جی دوستاں نوں۔ تے بالکل کوئی ایہدی آواز نئیں ہے ٹریکٹر۔ سلو ٹریکٹر کھڑا، 500 RPM۔ ہاں جی، 500 RPM کھڑا اے، ایس ٹائم دیکھ سکدے آ۔ تے بالکل جیہڑا اے نا جی، ایہہ دیکھو یار، تھوڑا وی ایہدی وائبریشن نئیں ہے ایہدے اندر۔ اور ایہہ سمجھ لو پہلا ٹریکٹر اے MF 385 4x4 دے وچ، جیہدے وچ بیلنسر نئیں ہے۔ اچھا جی، اک چیز ہور دس چلیے کہ ایہہ تھلے والا پائپ جیہڑا سٹیل دا ہن بنیا اے نا جی، ایہہ آندا ایہنوں پلاسٹک دا، ایہہ والا پائپ جی۔ اوہ پلاسٹک دا پائپ اکثر ٹٹ جاندا تے مڑ کے اوہ ملدا وی نئیں ایتھوں۔ کہندے نیں کہ اپنا ایہہ ترکی دی کٹ اے تے ترکی توں آندا اے جی۔ اوہ فیر اسیں چینج کر کے تے ایہنوں سٹیل دا بنا لا تا اے جی۔ اوہ ایس طرح the design ہو گیا کہ ہن سٹیل دا پائپ اے، ایہہ توں وی جان چھٹی اے جی، ایہہ وی روگ ایہدا مکیا اے جی۔ باقی اوور آل لک تہانوں فیر دکھاؤنا جی اک دفعہ کمپلیٹ ٹریکٹر دی جی۔ اور ایہہ سٹیکر سارے خود دے اپر ڈیزائن کیتے ہوئے جی ساڈے ای۔ اچھا، جیہڑے پینل اے نا جی ایہدا، اوہ میسی فرگوسن اپنا 300 سیریز دا جینوئن پینل اے جی، اپنا ڈیلکو الیکٹرانک انگلینڈ دا جی۔ ایہہ وی تہانوں دسدا چلاں کہ ایہہ دیکھو، ایہہ RPM ہو گیا ایہدا، ایہہ ایہدا ہو گیا، ایہہ دیکھو سوئچ لایا اے، اوہ ٹیمپریچر والی سوئی اپر گئی اور تھلوں اپنا تیل والی سوئی گئی۔ ایہہ باقی لائٹاں نیں، ایہہ اپنا لو آئل پریشر دی، ہائی آئل پریشر دی، ہائی آئل پریشر دی اور اپنا پلس اپنا جنریٹر دی اور ایہدے آ سینسر اپنا لائٹ لگیا ہویا اپنا آئل نال ریلیٹڈ اپنا۔ باقی اپنا ایہہ تھلے جنریٹر دی لائٹ آ گئی، اوہ لیفٹ ہینڈ سائیڈ تے اپنی لائٹ اے، اوہ اے ایس ٹریکٹر دی اپنا جی فین بیلٹ دی۔ اک وچ اپنا لائٹ جدوں تیل کم ہوئے گا، اپنا ڈیزل کم ہوئے گا، اوہ چلے گی۔ تے ایہہ سائیڈ تے ڈفرینشل لاک پیڈل دی، تے ایہہ لائٹ جیہڑی وچ لگی ہوئی اے، ایہہ اے جی ایہدی اپنا، ایہہ دیکھو، ایہہ چلی 4x4 دی، ایہہ 4x4 دی لائٹ اے جی۔ ایس طرح دا اپنا ایہہ مکمل الیکٹرانک اے، ایون کہ ایہدے RPM نوں کیبل نئیں اے۔ ایہہ RPM جیہڑا اپنا ایہدا اے، اوہ وی اپنا سینسر نال چلدا اے جی۔ دیکھو، ہن لائٹاں مکمل ایہدی بجھ گئیاں نیں۔ جدوں وی ایہدا سوئچ کٹاں گے، ایہہ لائٹاں آن گیاں۔ ایہہ دیکھو، ایہدا RPM اے جی، 600 RPM تے کھلوندا اے، یعنی کہ ایہہ توں اپر جدوں ریس جائے گی، ایہہ چلدا۔